پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت سن اپنی فضائیہ دے پائلٹ ابھینندن کو ایک جھوٹا واقعہ دے ہوتے ویر چکرا ایوارڈ سے نوازیا ہے۔ حالانکہ بھارتی پائلٹ ابھینندن دا اس کے علاوہ اور کوئی کارنامہ نہیں ہے کہ اس سن بہادری دیں پاکستان دی راست وچ چاہ دی پیالی پیتی اسی دا مودی حکومت ہن ایک ہیرو دے طور تے اس کو استعمال کر رہی ہے۔ فروری 2019 دی فضائی لڑائی دے دوران پاکستان دے F-16 کو چاڑنے دے بارے وچ بھارت تے جھوٹے دعوے کو بین الاقوامی میڈیا سن بھی مسترد کیتا ہے، کیونکہ بھارت بین الاقوامی میڈیا دے سامنے اپنے دعوے کو ثابت نہیں کر سکیا۔ بھارت سن ابھینندن کو فرضی کارنامہ دے واسطے اعزاز دے کے صرف اپنا مذاق اڑایا ہے اور ایوارڈ دینے دا مقصد محض بھارتی لوکاں کو خوش کرنا سا۔ US فارن پالیسی میگزین سن کسی بھی F-16 لڑاکے طیارے کو مار گرانے دے بھارتی دعوے دی سختی دے نال تردید کیتی ہے، کیونکہ امریکہ تھے حاصل کیتے گئے تمام F-16 پاکستان دے کول اسی طرح موجود ہیں۔ معاملے دی حقیقت یہ ہے کہ 27 فروری 2019 کو پاکستانی فضائیہ سن بھارتی فضائیہ کو مکمل طور دے اتے شکست دیتی اسی۔ اس کے علاوہ غیر قانونی بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ سرینگر وچ مقیم انسانی حقوق تے کارکن خرم پرویز دی NIA دے ذریعے گرفتاری دی عالمی سطح دے اتے مذمت کیتی گئی ہے اور عالمی انسانی حقوق تے ادارے خرم پرویز دی فوری رہائی دا مطالبہ کر رہے ہیں۔ خرم پرویز دی گرفتاری دے اتے اقوام متحدہ دی خصوصی نمائندہ سن آخیا ہے کہ وہ دہشت گرد نہیں ہے بلکہ انسانی حقوق تے محافظ ہیں۔ ایمنسٹی انٹرنیشنل دا آخنا بھی یہی ہے کہ خرم پرویز دی گرفتاری اس گل دی ایک اور مثال ہے کہ کس طرح بھارت وچ اختلاف رائے کو دبانے دے واسطے انسداد دہشت گردی دے قوانین دا غلط استعمال کیتا جا رہا ہے۔ پاکستان سن خرم پرویز دی گرفتاری دے اتے تشویش دا اظہار کردے ہوئے آخیا ہے کہ انسانی حقوق تے کارکناں دی بے جا گرفتاری مقبوضہ کشمیر وچ بھارت دی ریاستی دہشت گردی دا واضح ثبوت ہے۔ خرم پرویز مقبوضہ کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی خلاف ورزیاں کو اجاگر کرنے میں سب دے اگے رہا ہے۔